السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. يا أيها الذين آمنوا اے ایمان دا دعویٰ کرنے والوں کتب علیکم الصیام تواڈے تے رمضان دے روزے فرض کر دیتے گئے نے کما کتب علی الذین من قبلکم جس طرح کے تواڈے تو پہلیاں امتاں تے فرض کیتے گئے لعلکم تتقون تاکہ تسی متقی بن جاؤ. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام انہوں ایکو بار سیٹ کر لو، پہلا سیٹ کر لیا کرو. لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا دوسرا سپارہ سپارے دا رکوع 23واں سپارے دا رکوع 7واں سورت دا نام سورہ بقرہ سورت دا رکوع 23واں. ایک مومن اور مسلمان واسطے زندگی دیاں بہت بڑیاں بڑیاں خوشیاں جو ایک خوشی اے وے کہ زندگی اندر ایک مرتبہ پھر اللہ ذوالجلال رمضان المبارک دیاں بہاراں دیکھنیاں نصیب فرما دیں.
ماہ مبارک جدے اندر اللہ دیاں خاص رحمتاں دا نزول ہوندا ہے، اے ماہ مبارک جو گناہاں دی معافی تلافی دا اللہ ذریعہ اور سبب بنا دیندے نے، اے ماہ مبارک جدے اندر اللہ قریب تو قریب تر ہو کے اپنے بندیاں دیاں پکاراں تے التجاواں سندے نے، اے ماہ مبارک جدیاں راتاں اور دن بابرکت اور پر رحمت نے، اے ماہ مبارک جنوں اگر صحیح معنی گزار لیا جائے تو دلاں اندر تقوی اور اللہ دا ڈر پیدا ہو جاندا ہے۔ دعا فرماؤ اللہ اس مبارک مہینے دے دناں تے راتاں تو سانو فائدہ مند ہون دی توفیق نصیب فرمائے۔ جس آیا مبارکہ دا میں ابتدا دے اندر تلاوت و ترجمہ تواڈے گوش گزار کیتا ہے، اے دے اندر دو چیزاں دا اللہ نے بطور خاص تذکرہ فرمایا، اور میں چاہاں گا کہ انشاءاللہ الرحمن بفضل اللہ تعالی ان دو باتاں دا تذکرہ ہی اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر کرا۔ ایک ہے تقوی اور ایک ہے رمضان۔ رمضان اور تقوی دا آپس دے اندر بھرپور اور گہرا تعلق ہے۔ اگر روزہ تے رکھی جاندا ہے، اللہ دا ڈر دل دے اندر موجود نہیں، روزہ تے رکھ دے خوف خدا موجود نہیں، روزہ تے رکھ دے زبان تو لغویات تے بکواسات پھر بھی بکی جاندے، روزہ رکھے جھوٹ تے جھوٹ بولی جاندے، روزہ رکھے تے گھٹ بھی تولی جاندے، روزہ بھی رکھے تے لوکاں دے حق بھی کھائی جاندے، روزہ بھی رکھے تے غیر محرم وال تکی بھی جاندے، روزہ بھی رکھے تے کناں نال لغویات سنی بھی جاندے، روزہ بھی رکھے تے کوئی موقع ہتھوں نہیں جان دیندا جدے اندر اللہ دی نافرمانی نہ کردہ ہوئے۔ میں بڑی معذرت نہ گزارش کرنا چاہنا تے رب دا واسطہ دے کے کہنا چاہنا، جے تے روزہ انج دا تے پھر انج دے روزے دے اللہ دے دربار چ کوئی ویلیو نہیں تے کوئی حیثیت نہیں۔ یعنی رمضان اور تقوی یہ دونوں چیزاں آپس دے اندر لازم ملزوم نے۔ رمضان مبارک دا تے رب العالمین نے تقوی دا تذکرہ اس مقام ذیشان فرمایا۔ آؤ ذرا اللہ دے قرآن تے اور قرآن دے الفاظ تے ذرا توجہ فرما لئیے۔ رب العالمین فرما رہے نے کہ اگر
تقوی اختیار کیتا جائے. اور تقوی ملے گا کنج جدو انسان اللہ دا ڈر صحیح مانے اپنے دل چ پیدا فرما لے گا. یعنی متقی بندہ بندا ہی ادو ہے جدو عبادت کرے گا تے عبادت دا فائدہ ادو ہے جدو اے اللہ دا ڈر اپنے دل چ رکھے گا. اللہ ذوالجلال والاکرام نے تقوی دا فائدہ تے رمضان دا فائدہ دونوں دا تذکرہ قرآن پاک دے اندر فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو یا ایھا الذین آمنو. اور ان دو چیزاں تو پہلا ایک تیسری چیز نال شامل کر لو. اینا دو چیزاں تو پہلا ایک تیسری شکوی نال شامل کر لو کہ ان دو چیزاں دا فائدہ بھی تادو ہوئے گا جے دل وچ نور ایمان ہوئے گا. اینا دوواں دا تقوی دا وی تے رمضان دا فائدہ بھی تادو ہوئے گا جدوں تیرا اللہ دی ذات او دے پیغمبر علیہ السلام دی ذات او دیاں کتاباں او دے رسولاں تے تیرا ایمان ہوئے گا. اور اللہ ذوالجلال اہل ایمان نو بطور خاص نام لے کے مخاطب فرماندے نے. اور میں قربان جاں صحابہ فرماندے نے کہ جدوں اللہ پاک نبی علیہ السلام تے کوئی وحی نازل فرماندے تے لا لفظ جڑے نے یا ایھا الذین آمنو کہہ کے مخاطب ہوندا نا تے صحابہ انج ہما تن اور سراپا گوش بن کے بیٹھ جاندے. ویسے عام حسب عادت حسب روٹین نبی علیہ السلام دے صحابہ دی کیفیت تے حالت اے ہوندی کہ حضور جدو گفتگو فرماندے تے اے نہیں کہ او آپس وچ گلاں کردے رہندے. نبی پاک واز کردے او آپس گفتگو کردے رہندے. نبی پاک گفتگو فرماندے اے اپنیاں گلاں چ لگے رہندے. نا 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 بلکہ پیارے پیغمبر علیہ السلام جدو حدیبیہ دے مقام تے تشریف لے گیا نا تے مکے والیاں نال جڑے مذاکرات ہو رہے سن آپ نے اپنا سفیر مکے وال بھیجیا تے مکے والیاں دے سفیر نبی علیہ السلام کو آ رہے نے تے پیارے پیغمبر علیہ السلام نو آ کے گلاں باتاں جو دسیاں تے ہو رہیاں نے. واپس مکے والیاں دا سفیر مکے پہنچیا تے اونا مجلس بلائی کہن لگے بھی گالے وے محمد ساڈا دشمن ہے صلی اللہ علیہ وسلم تو او دیاں فوجاں ویکھ کے آیا حالات دا جائزہ لے کے آیا تے ذرا اپنا تجزیہ پیش کرنا کی ویکھ کے آیا. تے اس موقع تے جیڑا تجزیہ اس مکی سفیر نے پیش کیتا کہن لگے ہو یار گل سنو میں دنیا دے بڑے بڑے اعلیٰ بادشاہاں نال بھی مینوں ملن دا موقع ملیا بڑے بڑے حکمراناں نال بھی میریاں ملاقاتاں ہوئیاں نے میں عجیب محمد دے یار ویکھے نے صلی اللہ علیہ وسلم. ایک گل تے اے وے او جدوں وضو کردا او دے وضو دے پانی دی چھٹ بھی زمین تے نہیں ڈگن دیندے. اگلی گل اے وے او جدوں اپنے منہ چوں تھک سٹ دے نے او تے تھک بھی اپنے جسماں تے مل لیندے نے تے اپنے واسطے باعث صد افتخار سمجھ دے نے. تے اس تو اگلی گل میں اے ویکھیے او جدوں گفتگو کردا ہے انہاں دا نبی جدوں آپس دے اندر گلاں باتاں ہوندیاں نے تے بطور خاص انہاں دا نبی انہاں نال ہم کلام ہوندا ہے تے انج چپ کر کے نیویاں پا کے بیٹھے ہوندے نے. انج معلوم ہوندا ہے کہ انہاں دے سراں تے پرندے بیٹھے نے. اگر معمولی جا بھی اچھی سا لیا تے پرندے سراں تو اڑ جان گے. ایڈی توجہ نال ایڈے انہماک نال ایڈے ہماتن اور سراپا گوش بن کے محمد دیاں گلاں سن دے نے صلی اللہ علیہ وسلم. کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. اللہ جتھے
جتھے تیرے پاک پیغمبر علیہ السلام تے ساڈے مصطفیٰ لیٹے نے اللہ انہاں دے روضہ پاک تے رحمت دیاں بارشاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دے می پانا پروانیوں قرآن دیو اللہ ذوالجلال دے سیا پاک پیغمبر دے سیا با فرمان دے نے جدو یا ایوہ الذین آمنو کہہ کے بلایا جاندہ پکاریا جاندہ صحابہ الرٹ ہو جاندے ہما تن گوش ہو کے بیٹھ جاندے رب العالمین فرما رہا نے اللہ فرمان دے نے یا ایوہ الذین آمنو ایمان دا دعویٰ کرنے والوں اپنے آپنو مومن کہلانے والوں یا ایوہ الذین آمنو جی مالک کی آڈرے حکم کیے فرمایا کتب علیکم الصیام کتب علیکم الصیام اساں تواڈے تے رمضان المبارک دے روزیانو لکھ دیتا ہے کی معنی رمضان دے روزے اساں تواڈے تے فرض فرما دیتے نے اے میرے مالک جی کیا اے امتحان جیڑا امتحان ہی ہے نا ساڈے لئی تے اے جیڑا ایڈا وڈا امتحان ہے صبح تو لے کے شام تک بھکھیاں رہنا صبح تو لے کے شام تک پیاسیاں رہنا صبح تو لے کے شام تک اپنے حلال کردہ چیزاں جیڑیاں نے انہاں نو بھی اپنے آپ تے حرام کر لینا حلال دے قریب بھی نہیں جانا اللہ سونیا میں تیرے قرآن دی عظمت تو صدقے اللہ جے اے صرف ساڈے تے امتحان ہے فرمایا نہیں کما کتب علی الذین من قبلکم کما کتب علی الذین من قبلکم تو آڈے تو پہلیاں امتاں تے بھی روزے فرض نے ہاں انہاں دی تعداد اندر وعدہ گھاٹا ہوندا رہیا انہاں دے ٹائمنگ اندر وعدہ گھاٹا ہوندا رہیا لیکن فرض ہر امت تے روزے سن تعداد ود گھٹ وقت دا تعین ود گھٹ ہویا لیکن اللہ ذوالجلال فرماندے نے اساں ہر امت تے روزیاں نو فرض کیتا اللہ سونیا ایڈی اہم چیز ہے تے ایدا مقصد کی ہے فرمایا کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ایدہ مطلب ہے میں تو آڈے دلانو اپنے ڈار واسطے تیار کر لواں تو آڈے دلان ویچ اللہ دا ڈار پیدا ہو جائے تے ڈار اودو ہی پیدا ہوندائے جدو بندہ سمجھا دو چیزاں میں عرض کیتا ہے نا آپس ویچ لازم ملزوم نے روزہ اودو رکھے گا جدو اودے دل ویچ اللہ دا ڈار ہوئے گا اور اے پتا جے نا روزہ ایسی عبادت ہے جیدہ پتا یا بندے نو ہے تے یا بندے دے رب نو تیسرے بندے نو چھیتی کیتے ہیں پتا لگ دا باقی جنیاں عبادات نے حج وہ دے اندر درجنوں نہیں سینکڑوں نہیں ہزاراں نہیں لکھاں لوگ انہیں چو کوئی نہ کوئی تسانو جاننے والے ہوندے ہی نے فلانا پاکستان چو آیا فلانے شہر چو آیا فلاں محلے چو آیا پتہ لگ جاندہ حج بڑی وڈی عبادت ہے اللہ ذوالجلال والاکرام نے اس حج نو بڑا شان تے مرتبہ عطا فرمایا لیکن نہ چاند دے باوجود کئیاں نو پتہ لگ جاندہ حج کرنے واسطے آیا اور جتنیاں عبادات نے لیکن روزہ ایسی عبادت جے رکھے تے صرف عرش والا رب بھی جاندہ تے یا پھر بندہ
ایویں بلاں تے جی پھیری جان اج تے روزہ ہی بڑا لگا ہے تاکہ لوکاں نو پتہ لگ جائے بھی حضرت صاحب اج روزہ رکھ کے خیر نال آئے نے اللہ اللہ اے دا پتہ یا رحمان نو یا رحمان دے بندے نو اللہ ذوالجلال دی قسم ہے روزہ تاں رکھے گا جے دل وچ اللہ دا ڈر ہوئے گا نماز تاں پڑھے گا جے دل وچ اللہ دا ڈر ہوئے گا حج تاں کرے گا جے دل وچ اللہ دا ڈر ہوئے گا اس واسطے فرمایا اساں تواڈے تے رمضان المبارک دے روزیاں نو فرض فرما دیتا اور انہاں دی اہمیت کی ہے جان بوجھ کے ایک بد نصیب بندہ اگر رمضان المبارک دا روزہ نہیں رکھدا ہن تے انیاں رب نے سہولتاں عطا فرما دیتیاں نے اے سی لگے نے تے سارا دن اے سی چ بیٹھا تے ظالم نے روزہ پھر نہیں رکھے اساں ویکھے اپنے بزرگاں نو اللہ انہاں تے کروڑا رحمتہ نازل فرمائے بزرگاں نو پتہ ہے نمی فیس بک والی نسل نو شاید نہ پتہ ہوئے پھلے واہ کے زمیندار آئے نے ماشاءاللہ پنڈا چو کنک وڈنی پھلے گانے تے نال روزے رکھنے اجر ایویں مل جاندے نے ثواب ایویں مل جاندے نے اللہ ذوالجلال فرماندے نے اور اے ایسی عبادت اے سی لا کے بھی بیٹھا رہے مینوں تد بھی اعتراض کوئی نہیں پر رکھتے صحیح نہ کنک واڈے نہ مونجی واڈے نہ پھلے گا میں نو کوئی اعتراض نہیں اسی ویچی بیٹھا رہے رکھتے سے کیونکہ میں روزے دا اجر اینا رکھیا میں روزے دا ثواب اینا رکھے آئے پیارے پیغمبر علیہ السلام دا فرمان گرامی ہے من صام رمضان من صام رمضان ایمانا وقت صحابا غفر له ما تقدم من ذنبه فرمایا جیڑا بندہ رمضان دا روزہ رکھ دے من صام رمضان اگے نال وہی شرط جو میں پہلا عرض کیتا من صام رمضان رمضان دا روزہ رکھ دے ایمان ایمان دی حالت ہونا ضروری ہے ایمان نہیں تے روزہ نہیں ایمان نہیں تے حج نہیں ایمان نہیں تے زکوٰۃ نہیں ایمان نہیں تے صدقہ نہیں ایمان نہیں تے ایصال ثواب نہیں من صام رمضان ایمان اللہ سونیا لبے گا کہ فرمایا 30 یا 29 دن اوکھا سوکھا ہولا اور سارا سال گلشرے اڑانا سارا سال میریاں نعمتاں کھانا سارا سال چرگے مرغے بٹیرے اڑانا اور 30 کو دن اپنے آپ تے جبر کر لے میری رضا لئی صبر کر لے مینوں اپنی کبریائی دی قسم انہاں 30 یا 29 دناں چ میں تیرے پچھلے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیواں گا میرا بانتے صحیح میرے نال کو تعلق واسطہ رکھتے صحیح فرمایا ایمان دی حالت وچ روزہ رکھ دائے اللہ دے گناہاں نو معاف فرما دیندے نے تے جیڑا بد نصیب بندہ ہے بھی ہٹا کٹا ہے بھی صحت مند ہے بھی تندرست ہے بھی بالکل توانا مجبوری بھی کوئی نہیں بیماری بھی کوئی نہیں سفر دی حالت وچ بھی نہیں اے او
چیزاں نے جنہ چ لیس ہے وے سفر دے اندر جا رہا روزہ رکھ لے نبھا سکدا تے رکھ لے کوئی حرج نہیں چونکہ بعد وچ بھی تے رکھنا نبھا لے تے روزہ سفر چ رکھ لے کوئی حرج نہیں ہاں بیماری آ گئی ہے روزہ نہ رکھے تے کوئی حرج نہیں سفر وچ نہ رکھے تے کوئی حرج نہیں تے جے جان بوجھ کے صحت مند بھی ہے وے تندرست بھی ہے وے تے جان بوجھ کے روزہ نہیں رکھدا ایک روزہ کنے ذرا غور کرے آجے ایک روزہ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ رمضان مبارک دا ایک روزہ جان بوجھ کے چھڑ دیندا ہے او ساری زندگی نفلی روزے رکھدا رہے تے اس ایک روزے دے ثواب نو نہیں پہنچ سکدا اسی انہوں بڑا معمولی سمجھنے بڑا لائٹلی سمجھنے او ٹھیک ہے جی روزے او رکھ دینے جنہ کر دانے کوئی نہیں ہندے روزے او رکھ دینے جنہ کر کھانو آٹا نہیں ہندا سانو رب دا دیتا بڑا کو جے او تو ڈوب کے مر جا تینو رب دا دیتا اینا کو جے تے ظالمہ تو اپنے رب دے کہنتے 29 یا 30 روزے نہیں رکھ سکتا ذرا نبی علیہ السلام دا فرمانے گرامی سن لو آمینہ دے لال علیہ السلام نے فرمایا میں نو ایک پہاڑ دے قریب لے جایا گیا نال میرے ملائکہ نے فرشتے نے ایک پہاڑ دے قریب لے جایا گیا بہت اچھا پہاڑ ہے مینوں کہنے لگے جی اس پہاڑ تے چڑھو نبی علیہ السلام فرماندے نے میں تے انی طاقت نہیں رکھ دا اس پہاڑ تے چڑھن دے وہ کہنے لگے اسی تواڈی معاونت کرنے آپ فرما دے نے اس پہاڑ دی چوٹی تے مینوں پہنچایا گیا میں پہنچیا تے پہاڑ دے دوسرے پاسوں چیخاں دیاں آوازاں آ رہیاں نے انج جویں کتے بھونک دے نے چیخاں تے کوکاں دیاں آوازاں آ رہیاں نے تے میں پوچھیا اے کون بد نصیب لوگ نے جڑے انج چیخ دے چلان دے نے تے مینوں دسیا گیا اے او ظالم تے بد نصیب نے جڑے طاقت ہون دے باوجود رمضان دے روزے نہیں سے رکھیا کر دے میں ویکھیا او کئیاں دیاں وراچاں چیریاں جا رہیاں نے توبہ اللہ میری توبہ وراچاں انہاں دیاں چیریاں جا رہیاں نے خون نکل دے پیا چیخاں مار دینے پیا تے مینوں دسیا گیا اے او ظالم تے بد نصیب نے جڑے جان بوجھ کے روزہ نہیں سن رکھیا کر دے حالانکہ رب العالمین نے فرمایا کوتے علیکم الصیام اور ایمان دا دعویٰ کرنے والوں تو آڈے تے رمضان مبارک دے روزیانوں فرض کر دیتا گیا قادے لئی لعلکم تتقون میرے پاک پیغمبر علیہ اور ایدہ اندازہ ایتھوں بھی لگا لو دوسری روایت نبی پاک علیہ السلام فرماندے نے بلکہ صحابہ کہہ رہے نے ایک دن آقا مسجد دے اندر تشریف لے آئے اینج مسجد نبوی کھچا کھچ صحابہ نل پریے سبحان اللہ غلامان مصطفیٰ بیٹھے حضور تشریف لے آئے نبی علیہ السلام دی عادت مبارکہ سی آپ ممبر دی تیسری سیڑھی تے کھڑے ہو کے خطبہ ارشاد فرمان ایک تے اے سی کہ مجمع زیادہ ہوئے تے نیمے کھڑے ہو کے آواز دور تک نہیں جاندی اچھے کھڑے ہو کے زیادہ آواز اگے تک پہنچ جاندی ہونتے آلات ایسے نکل آئے نے فوائد ہو گیا نے نبی علیہ السلام ممبر دی تیسری سیڑھی تے کھڑے ہو کے خطبہ ارشاد فرمان دے آپ جدو دنیا تو رخصت فرما گیا نا تے جناب ابو بکر دا دور خلافت آیا رضی اللہ تعالی عنہ تے ابو بکر آج ممبر تے تشریف لے آئے
تے آپ دوسری سیڑھی تے کھڑے ہو گئے، اکھاں چو آنسو نے، تے فرماندے نے ابو بکر تیری کی جرت ہے تو نبی والی جگہ تے کھڑا ہوئے۔ آپ دوسری سیڑھی تے کھڑے ہوندے نے، پھر جناب فاروق اعظم دا دور خلافت آیا، جناب صدیق دنیا تو رخصت فرما گیا، جناب عمر دا دور خلافت آیا، تے اے نہیں آکھیا حالانکہ ہم اثر لوگ جڑے ہوندے نے، یعنی ہم عمر جڑے لوگ ہوندے نے، آپس دے اندر حسد بھی آ سکدا، آپس دے اندر عداوتاں بھی آ سکدیاں نے، لے او بھی تے میرے ارگئی ہے نا، او میرے نال بہتا کیویں چنگا ہو گیا، او میرے نالوں زیادہ کیویں مالدار ہو گیا، او کیویں میرے نال بہتا پڑھیا لکھیا ہو گیا، او جاننے اسی جاننے انہوں اسی جاننے اے ہم اثر تے ہم سفر تے ہم عمر اے قدرتی ایک چیز آنے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نو ویکھیے، جناب عمر دا دور خلافت آیا، آپ دوسری سیڑھی چھاڑ گئے تے سب تو تھلے تیسری سیڑھی تے کھڑے ہوئے، تے فرماندے نے عمر تیری کی جرت ہے تو ابو بکر دی جگہ تے کھڑا ہو جائے، ابو بکر دا تے مرتبہ ہی بڑھا، ابو بکر دا تے منصب مقام ہی بڑھائے۔ میرے آقا علیہ السلام تشریف لے آئے، پہلی سیڑھی تے قدم رکھیا، معروف روایت ہے، آپ فرماندے نے آمین، آپ نے دوسری سیڑھی تے قدم مبارک رکھیا، آمین فرمایا، آقا تیسری سیڑھی تے تشریف لگا، آمین فرمایا، صحابہ حیران و ششدر نے، پیارے پیغمبر علیہ السلام دا زمان یعنی وحی دا زمان ہے، پتہ نہیں کو نواں آرڈر جاری ہو گیا، نواں حکم آ گیا، میرے آقا خطبے تو فارغ ہوئے، صحابہ میرے محبوب دے اردا گرد نے عرض کر دینے سونیو آج کوئی نواں آرڈر نویں وہی آ گئی ہے، حضور کو نواں حکم آیا، اگے کدی تسا ایسا نہیں کیتا، آج ممبر تے چڑھ دیا بار بار آمین فرما رہے سو، آقا سونے خیر تے ہے وے، آپ فرما دینے صحابیوں، میں جدو ممبر دے قریب آیا نا تے میرے کول جناب جبریل امین آئے، آکے عرض کر دینے سونیوں جیڑا بندہ اپنی زندگی اندر، او میری قوم دے نوجوانوں، جیڑا بندہ اپنی زندگی دے اندر اپنے بڑھے ماں باپ نو پا لیندہ ہے، اپنے والدین نو پا لیندہ ہے، تے پھر انہاں دی خدمت نہیں کردہ، ظالم سستی دا مظاہرہ کردہ ہے، ہائے اللہ میری توبہ، میں انج دے بدبختاں نو بھی جاننا ہوں جنہ پیو دے سر چو جتیاں ماریاں نے، میں انج دے کمینیاں نو بھی جاننا ہوں جنہ پیو نو باؤں پھڑ کے تکے دے کے کروں کٹ دیتا ہے، نوجوانوں رب دا واسطہ دے اینا بڑھے ماں پیاں دی کو قدر تے عزت کریا کرو، آپ فرماندے نے جنہیں اپنی زندگی اندر بڑھے ماں باپ نو پا لیا، یار کدی ویکھے ہی نہیں ہو، کدی کلا بے کے سوچے ہی نہیں ہو، تیری ماں نے راتاں جاگ جاگ کے تیریاں پرورشاں کیتیاں، تکلیف تینوں ہندی پریشان تیری امی ہو جاندے، درد تینوں ہندا بے چین تیرے ابو ہو جاندے، یار آجو نہ بیچاریاں نو پوچھدا نہیں ہو جنہ راتاں جاگ جاگ کے تیریاں خدمتاں کیتیاں، آج موقع آیا تینوں اللہ نے جوانیاں عطا فرمائیاں نے، او کمزور ہو گئے نے تو طاقتور ہو گیا، تے کدی خیال تے کریا کر اللہ اللہ سوچیا کر، او زمانہ بھی کدی سامنے رکھیا کر، ماں یا باپ بازار دے اندر گئے نے ایک کیلے لے کے آئے نے، میرے پتر نو کیلے بڑے پسند نے، ایک خربوزہ لے کے آئے نے، میرے پترانو خربوزہ بڑا پسند ہے، تیری پسند دا کپڑا لے کے آئے نے، میرے بیٹیاں میریاں بیٹیاں
بیٹیاں نو اے کپڑا بڑا پسند ہے یار کدی کلا بہ کے سوچے آئیے کدی سانو بھی توفیق ہوئی ہے میں کدی بازار جا کے سوچا میری امی نو اے پھل پسند ہے میں امی واسطے لے کے جاواں میرے ابو نو اے پھل پسند ہے میں ابو واسطے لے کے جاواں آپ تے 10 تے 20 ہزار دا سوٹ لے کے پاواں میرے ابو نو فلاں کپڑا بڑا پسند ہے میں اپنے ابو واسطے لے کے جاواں موقعی جے زندہ نے رب دا واسطہ ہی نوجوانا موقعی خدمتاں کر لے کیونکہ میرے آقا علیہ السلام نے فرمایا باپ راضی تے سمجھ لے تیرا رب راضی ہو گیا آپ فرماندے نے جبریل نے مینوں آ کے دسے آئے اللہ دے پیارے نبی جی جس بندے نو اللہ نے موقع عطا فرمایا زندگی اندر بڑھے ماں باپ نو پا لیا تے انہاں دی خدمت نہیں کیتی او دے تے اللہ دی لعنت او دے تے فرشتیاں دی لعنت او دے تے جبریل دی لعنت تے میں سن کے آکھیا سی آمین او دے تے میں محمد دی بھی لعنت اللہم لا تجعلنا منہم اللہ ایسے بد نصیبہ کو لو سانو بچا کے رکھے آپ فرمان دینے میرے کو جبریل آئے سن آکے کہن لگے سونیوں جیڑا بندہ بدبخت بد نصیب او دے سامنے تواڈا نام پاک ذکر کیتا جائے سونیوں تواڈا نام گرامی آپ دے سامنے لیا جائے پھر وہ بندہ تواڈا مبارک نام سن کے درود نہ پڑھے او دیتے اللہ دی بھی لعنت او دیتے فرشتیاں دی بھی لعنت او دیتے جبریل دی بھی لعنت تے میں سن کے آکھیا سی آمین او دیتے میں محمد دی طرفوں بھی لعنت صلی اللہ علیہ وسلم میرے بھائی نبی پاک دا نام سن کے خدا را کدی سستی دا مظاہرہ نہ کریا کرو آقا دا نام پاک سن کے درود پاک محبت عقیدت نہ پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اور کیڑے ویلے یزدانی شہید یاد آئے اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخہ نازل فرمایا کر دے سر او جو نام نبی دا سن کر او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے ملک نورانی حق انہاں دے تے اے دعا فرمان دے او درود نہ پڑھن والیا رب نہ بخشے جنت تینو اس حدیث دا ترجمہ جبریل نے آکھیا رب دی بھی لعنت ہے فرشتیاں دی بھی لعنت ہے تے مصطفیٰ دی بھی لعنت ہے او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے ملک نورانی حق انہاں دے اے دعا فرمان دے اور درود نہ پڑھن والے رب نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاوے جنت ہویا حرام بخیلا تو کیوں کر جنت جاوے تے نام نبی دا سن کر مومن اللہ سانو مومن بنا آمین تے کہہ دے اللہ سانو پکے مومن بنا دے نام نبی دا سن کر مومن جو درود پہنچاون ملک نورانی حق انہاں دے تے اے دعا فرمان درود پڑھن والیا
اللہ بخش جنت تینوں، آمین کہو، اللہ بخش جنت تینوں، تے نار رسول غفاری دعا منظور نورانی ملکاں وچ دربار غفاری۔ آپ فرماندے نے جدے تے اللہ دی لعنت ہو رہی کون ہے؟ جڑا میرے نبی دا نام پاک سن کے درود پاک نہیں پڑھدا۔ تے تیسری سیڑھی تے آپ فرماندے نے جبریل آندے سن سونیو جس بندے نے اپنی زندگی اندر رمضان المبارک دا مہینہ پا لیا تے پھر او دے روزے نہیں رکھے، اللہ فرشتیاں دی او دے تے لعنت۔ آپ فرماندے نے میں آمین آکھیا میری بھی او دے تے لعنت۔ ایڈا بدبخت بد نصیب و بندہ ایڈا رمضان دا روزہ پا لیندہ ہے، رمضان دا مہینہ پا لیندہ، لیکن جان بوجھ کے بغیر کسی شرعی عذر دے جان بوجھ کے روزہ نہیں رکھ دا، اے دیتے اللہ دی لعنت۔ اسی سمجھنے او لعنت کیڑی ایڈی وڈی گل ہے؟ لعنت دا مان ہے اے رب دی رحمت تو دور ہو گیا، تے سونیو جیڑا رب دی رحمت تو ہی دور ہو گیا او دی دنیا بھی تباہ، او دی آخرت بھی تباہ۔ فائدہ اٹھا لے اے رمضان مبارک دے مبارک ایام تے راتاں، اور بڑی پیاری محلہ گل کر دینے فرمان دینے جاگ دلا رمضان مبارک۔ اج ایک پرسوں ترسوں شروع ہویا، اج کنواں روزہ 6 ہو گیا، پہلا عشرہ مکن تے آ گیا، اوے اوندے نے تے جاندے ہیں پتہ ہی نہیں لگدا۔ جاگ دلا رمضان مبارک پھر سار تیرے تے آیا، تو کی اس دی خدمت کار ہے سامان بنایا، سال پچھوں تشریف لے آیا، سال پچھوں تشریف لے آیا، اے رمضان مہینہ جو نہیں اس دی عزت کردہ او ہے بے سمجھ کمینہ، تے مومن لئی رمضان مبارک چاہ چڑھ گیا، مومن لئی رمضان مبارک تے چانو خوشی دا چڑھیا، بے سمجھا بے دینہ دے کر آن سے آپا وڑیا، تے گل بڑی پیاری کر دینے تن دا روزہ من دا روزہ، اوے تن دا روزہ من دا روزہ تے روزہ دلو بجانو، اکھ دا روزہ کان دا روزہ تے روزہ رکھ زبانو، صرف یہ نہیں صبح تو لے کے شام تک بھکھیاں رہنا، گلے بھی کری جاندہ، جھوٹ بھی بولی جاندہ، فراڈ بھی کری جاندہ، گانے بھی سنی جاندہ، بکواسات تے لغویات بھی سنی جاندہ، نہیں اکھاں دا بھی روزہ کسے غیر محرم وال تکنا۔ عید دن آؤندے نے کئی سپیشل مین بازار جاندے، اللہ ساڑیاں بیبیاں پہنا تے بھی رحم فرمائے۔ عجیب کیفیت ساڑے بازاراں دی ہوندی ہے،
ساڈیاں مسلمان بیٹیاں بازار جا رہی نے غیر محرم مرداں کولوں چوڑیاں پہنوا رہے ہیں تے کئی سپیشل بازار دے اندر جاندے نے صرف سجے کھبے نظر مارن واسطے. ایسا روزہ ہی تے بڑی معذرت نہ رب نو یہ جا روزے دی کوئی لوڑ نہیں. تن دا روزہ من دا روزہ تے روزہ دلوں بجانو اکھ دا روزہ کان دا روزہ تے روزہ رکھ زبانو اے مومن تو رکھ لے روزہ اے مومن تو رکھ لے روزہ جو تینوں پہنچایا سال پچھوں رمضان پیارا پھر نال نصیبہ آیا. دعا کریا کر اللہ اس جیسے کئی رمضان ویکھن دی توفیق نصیب فرما. پچھلے سالاں چ نظر مارو کنے پیارے نے جنہاں نو آپ اپنے ہاتھاں نال قبراں چ ٹور آئے ہیں. میرے بھائی میرے برادر رمضان مبارک رمضان دا تے تقوی دا روزے دا تے تقوی دا آپس دے اندر گہرا تعلق ہے. اور تقوی ہے کی ہے؟ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نو کہن لگے عمر تقوی کی ہے؟ حضرت عمر فرماندے نے کنڈیاں لی واڑ جڑی ہوندی ہے او دے کولوں کدی لنگے ہے؟ کہنے لگا جی کئی بار موقع ملے ہے. اور میں کیویں لنگنا ہے؟ کہنے لگا سجیوں کھبیوں اگوں پچھوں کپڑے چنگی طرح کونج کے وچوں لنگنا کتے کنڈا نہ لگ جائے. فرمایا اے ہوئی تقوی اے ہوئی تقوی. جیڑیاں حرام چیزاں نے وہ تے حرام ہے ہی نے. حلال چیزاں جنہ وچ شک و شبے دی گنجائش انہاں کولوں بھی اپنے آپ نو بچا لے. اے کوئی تقوی ہے. وڈا گناہ چھوٹا گناہ. اور ایک صاحب دل نے کیا خلی الذنوب صغیرہا وکبیرہا ذاک التقیٰ خل الذنوب صغیرہا وکبیرہا ذاک التقیٰ. اور چھڑ دے وڈے گناہ چھوٹے گناہ سارے چھڑ دے. کیوں؟ اور نکے نکے کینکر رال کے پہاڑ بن جاندے. کینکر نکے نکے کینکر مل کے تے پہاڑ بن جاندے نے. لہذا نکے گناہ مانو بھی چھڑ دے. تے میں قربان جاواں جے رب تقوی نصیب فرما دے وے اللہ سانو بھی نصیب فرما دے. تے او تقوی دا فائدہ کی دے. آؤ ذرا قرآن دا ایک اور مقام سماعت فرما لو. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بالغ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا. دو فائدے
فائدے نے تقوی دے، اور بھی بہت سارے فائدے نے، بطور خاص 2 فائدے۔ نمبر 1، اللہ ذوالجلال مشکلات وچوں نکلن لئی آسانیاں پیدا فرما دیندے نے۔ اے دکھاں چ پھسیو، مجبورو، کاروباری پریشانیاں چ مبتلا، دوستو اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا تقوی اختیار کر لو۔ نمبر 1، اسی مشکلات وچوں نکلن دے رستے آسان کر چھڑاں گے، 1۔ تے نمبر 2، وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، تے اوتھوں رزق عطا کران گے جتھوں بندے دے وہم و گمان وچ بھی نہیں۔ مشکلات چوں نکلن دا کیویں رب العالمین اسباب پیدا کردے نے؟ بڑی معروف روایت ہے کہ سیدنا جناب ابراہیم علیہ السلام دوویں جی تشریف لے جا رہے، حضرت ماں جی سارا سلام اللہ علیہا اور جناب خلیل علیہ السلام، او جڑے ظالم تے جابر حکمران دے علاقے چو گزر رہے سن، گرفتار کر لیا، اور اس ظالم دی روش اور طریقہ یہ سی کہ خامد بیوی اگر بطور خاص اگر خامد بیوی ہوندے، عورت زیادہ حسین ہوندی، خامد نو قتل کروا کے عورت تے خود قبضہ کر لیندے۔ اور حضرت ماں جی سارا دے متعلق میں ایک سیرت دی کتاب چ پڑھے ہے، ماں جی بہت زیادہ خوبصورت سن، انتہائی حسین و جمیل سن، حتیٰ کہ انہیں لکھے ہے کہ انج معلوم ہوندا سی کہ اللہ نے پوری دنیا دا ادھا حسن ماں سارا نو دے چھڑے۔ ایڈیاں خوبصورت سن حضرت ماں جی سارا، گرفتار کر لیا، جناب ابراہیم علیہ السلام نو الگ ٹھہرایا، تے جناب ابراہیم نے فرمایا سی سارا میرے کو انہاں پوچھیا اے کون ہے، تے میں انہاں نو دسیا اے میری بہن ہے۔ اس وقت زمین دے سینے تے رب دی توحید یا تیرے سینے چ یا میرے سینے، حالات دا تقاضا ہے۔ تے ویسے بھی حضرت سارا جڑیاں نے حضرت ابراہیم علیہ السلام دی چچا ذات بہن بھی سی، نکاح بعد جو ہے، اور اگر تینوں پوچھن تے تو بھی یہی جواب دینا۔ آپ الگ ایک جگہ ٹھہرا دیتے گئے، ماں جی نو اس ظالم دے حجرے تک پہنچا دیتا گیا، آپ دا حسن وے کے بڑا متاثر ہویا تے بے ساختہ آپ دی طرف بڑھیا، تے اس زمانے اس وقت اندر خلیل اللہ نالو تے ماں سارا نالو بہتا تقوی کدے دل وچ ہو سکدا ہے۔ آسمان وال نگاواں اٹھا لیاں، عرشاں والے ربا میں اپنی عزت دی حفاظت کیتی ہے، میں اپنے خاوند دے علاوہ کدی کسے وال اکھ چک کے بھی نہیں ہو تکیا، عرشاں والے اگے میں حفاظتاں کرتی رہیاں، تے اج اس بند کمرے وچ میری عزت دیاں تو حفاظتاں فرما لے۔ اللہ اس بند کمرے چ میری عزت دیاں تو رکھوالیاں کرنیاں نے۔ اے ظالم اٹھیا، آگے بڑھیا، تے اچانک زمین تے ڈگا، تڑپن لگ پیا، تے ترلے کردہ معافیاں منگن لگ پیا، 1 دفعہ 2 دفعہ 3 دفعہ، عرش والے رب نے ذلیل کیتا، رسوا کیتا۔ اے دے نالوں مشکل ویلا زندگی اندر شاید کوئی نہ ہوئے جتھے بندے دی عزت حرف آؤندہ ہوئے۔ اللہ نے نرا بچایا ہی نہیں، نرا سیدہ دی عزت دی حفاظت ہی نہیں فرمائے، بلکہ آپ دی عظمت دا موترف ہو گیا۔ بعض آندے نے بیٹی
ہی بعد آندے نے اپنی ایک لونڈی خادمہ بنا کے حضرت ماں جی سارا دینا روانہ کر دیتی ہے تے ماں جی سارا نو ایتھوں کڈ کے جناب خلیل دے حجرہ مبارک تک لے آندا گیا، یعنی جتھے جناب خلیل اللہ تشریف فرما سن۔ آخر خاوند تے بیوی دا رشتہ ہے، اطمینان والا رشتہ ہے، ایک دوسرے تے اعتماد والا رشتہ ہے۔ دل چ کئی وسوسے کئی سوال پیدا ہو رہے نے۔ ماں جی آئیاں نے تے انج نیویں پائی ہے کہ میرے پیارے شوہر خلیل اللہ کی سوچ دے ہوں گے، میں اس ظالم دے حجرے چو ہو کے آئیاں، پتہ نہیں میرے شوہر دے دل اندر کیسیاں کیسیاں باتاں آ رہیاں ہوں گیاں کہ تے میرے تے بد اعتمادی نہ ہو جا۔ اللہ دے خلیل فرماندے نے اے سارا پریشان ہون دی لوڑ نہیں، جو کچھ کمرے چو ہندا رہا ساریاں دیواراں نو اللہ نے شیشہ بنا کے مینوں اکھیں وکھا دیتا ہے۔ تقوی اتنی بڑی دولت ہے، اتنی بڑی نعمت ہے، تا رب العالمین نے دوواں چیزاں نو برابر بیان فرمایا، کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ رمضان دے روزے دا معنی اے وے تواڈے دلاں اندر تقوی اللہ دا ڈر پیدا ہو جائے، اور اگر صحیح معنی رب دا ڈر انسان دے دل چ پیدا ہو جائے اس تو بڑی خوش بختی اور خوش نصیبی کوئی نہیں۔ اللہ کو دعا ہے اللہ سانو رمضان دے روزے رکھ کے صحیح معنی اپنے دلاں اندر تقوی پیدا کرن دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک